سلفی صاحب ماشاءاللہ آپ تے تسی بڑے یوبا نہیں لگے سو میں نے نہ دے پا تسی اشارے سنو آپ تے میں نے لگتا سی با 2-4 بندے آج مر جان گے یہ میں آخرت ذکر ہو رہا سی نا تو آڑی توجہ ہے ماشاءاللہ ہاں یہ ماں دا دودھ پہ وار ایسا نا بچہ نو سارے تو آ رہا ایسا اللہ علم اچھ عمر اچھ عزت اچھ برکت فرما لیکن اے میری پشین کوئی سن لو ہونے قابو کر لو اے نے پھر تو ان ٹائم کو نہیں دینا ہاں ہونے کل معاہدہ ٹائم نہ لے لو باجے تو بڑا خطیب بھی ہو جاوے تو ٹائم دیتی رکھی پھر نے لبنا کوئی نہیں یہ میری پشین کوئی ہے مولوی بن جانا چنگا اللہ علم اچھ عمر اچھ عزت اچھ برکت فرما وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میں اللہ پاک دی ذات پاک نے فیصلہ کر دیتا ہے تو آنے رب پاک نے فیصلہ کر دیتا ہے کہ عبادت صرف اللہ دی کرنی ہے سجدہ صرف اللہ دے کو کرنا ہے جھکنا صرف مالک الملک دے کو ہے اے پہلا فیصلہ رب دی عبادت دا ہے دوجا فیصلہ کیا ہے اللہ فرمائندا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے میں رب دا فیصلہ ہے دنیا دے فیصلیاں دی لج رکھن والے ہو دنیا دی پاک دی لج رکھن والے ہو اے ساری کائنات دے بادشاہاں دے بادشاہ دا فیصلہ ہے اے ساری کائنات دے مالک الملک دا فیصلہ ہے اے علا کل شیء قدیر دا فیصلہ ہے اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے اپنے والدین دی بات کو تسلیم کرنا ہے اپنے والدین دی بات کو مننا ہے آخر کیوں والدین دی بات کو مننا ہے کیوں تسلیم کرنا ہے والدین دے نال حسن سلوک کیوں کرنا ہے آخر ان دی وجہ کیا ہے اس وجہ تو میں تو صاحب آپ دے سامنے ایک پوائنٹ رکھنا چاہنا والدین دی عزت ہی وجہ کو نو کرنی ہے کیونکہ والدین دی عزت والدین دے نال حسن سلوک والدین دی فرما برداری والدین دی تابعداری دے اندر پورے معاشرے دے امن دی زمانہ تے معاشرہ امن دا کہوارہ پڑھ ویسی میں دعویٰ کیتا ہے تساں دلیل منگن دا حق رکھ دے ہو میں تساں احباب کو دنیاوی طور تے دلیل لے کے سمجھنا والد چور بھی ہوئے اندہ کدہیں دل نہیں کرنا میرا پوتر چور بڑے والد ڈکیت کیوں نہ ہوئے اندہ دل نہیں کرنا کہ میرا پتر بھی ڈکیت بنے والد بدکار ہوئے والد شرابی ہوئے والد دنیا دا اجٹ ہوئے اندھے دل دی تمنا تے خواہشیں ہو لیے میرا پتر معاشرے دے اندر ولی بن کے راوے میرا پتر معاشرے دے اندر سکون اور سلامتی والی زندگی گزارے اندھی دل دی تمنا تے چاہتے ہو لیے میرا پتر معاشرے دے اندر عزت والی زندگی گزارے والد بھامیں شرابی کیوں نہ ہوئے ڈکیت چور کیوں نہ ہوئے جنہاں ہوں والد دی دنیاوی معاملات دے اندر اطاعت کرے سو فرما برداری کرے سو معاشرہ امن دی ضمانت بڑھ معاشرہ امن دا کہوارہ بن ویسی محترم سامعین کرام لمبی چوڑی گفتگو نہیں میں دلائل تو صحاباب دے سامنے رکھنا چاہنا ایک حدیث سیر بخاری شریف دی تو صحاباب دے سامنے پیش کرنی ہے اور انشاءاللہ ان دی تفصیل ان دا مفہوم تو صحاباب کو سمجھاونا ہے توجہ میری طرف اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ آمینہ بی بی تیرا لال سنائے آمینہ بی بی تیرا لال سنائے اعلیٰ وقار والا شیریں گفتار والا آیا ہے گھر تیرے بال سنائے آمینہ بی بی تیرا لال سنائے آمینہ بی بی تیرا لال سنائے وے عرفہ یا علا بادد ذات محمد دی اوے عرفہ یا علا بادد ذات محمد دی اوے لگدی پیاری ہر گل بات محمد دی جیندہ ہے شان عالم دسے قرآن عالم اوے جیندہ ہے شان عالم دسے قرآن عالم بھیجے رب
ذوالجلال سنائے بھیجے یا رب ذوالجلال سنائے آمینہ بی بی تیرا لال سنائے آمینہ بی بی تیرا لال سنائے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی روایت بخاری شریف دے اندر موجود ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن جاء رجل اللہ دے محبوب پیغمبر دے کول ایک بندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو عرض دے گزارش دے ریکویسٹ دے سوال کرن لگا اے اللہ دے محبوب پیغمبر میں کو ایک چیز دی تعلیم سکھاؤ میرا ایک سوال ہے میں کو جواب لیو جی جی کیڑا سوال ہے اللہ دے محبوب پیغمبر میری خدمت دا میری محبت دا میرے حسن سلوک دا میرے پیار دا سب تو زیادہ حقدار کون ہے میرا اگر خدمت کرن دا ارادہ تھی ونجے اگر میرا کہیں دے نال نیکی کرن دا ارادہ تھی ونجے اگر میرا کہیں دے نال پیار کرن دا ارادہ تھی ونجے اللہ دے محبوب پیغمبر میں سب تو پہلے کہیں دے نال نیکی کروں کہیں دے نال محبت کروں کہیں دے نال پیار کروں آپ نے فرمایا امو کا اے میرے یار اپنی ماں دے نال نیکی کرنی ہے اپنی ماں دے نال محبت کرنی ہے آخر ملدا کیا ہے ماں دے نال نیکی کرن دے نال آخر ملدا کیا ہے ماں دے نال محبت کرن دے نال حدیث پاک سننا لوگو حدیث پاک صحیح ابن حبان اور ابن ماجہ دے اندر موجود ہے روایت دی راویہ میری اور توڑی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی فرمیدن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بیمار صبح دی نماز تو بعد میں کو اپنی خواب سنائی ہے ماں جی فرمیدن اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اے اشارات میں کو اللہ پاک نے جنتی سیر کروائی ہے خواب دے اندر اللہ رب العالمین نے میں کو اپنی جنت دی سیر کروائی ہے جبریل میں کو اللہ دی جنت دے اندر گھن کے گئے جو ہی میں اللہ دی جنت دے اندر داخل ہویا بڑے سونے سونے محل بڑے پیارے پیارے پھل میں نظارہ کیتے اللہ پاک دی جنت دا بڑی خوبصورت ہے اللہ پاک دی جنت لیکن رات میں ایک عجیب منظر ڈٹھے ہوں جنت دے اندر اللہ دے محبوب پیغمبر جنت دے اندر کیڑی عجیب بات لے کے آئے ہو آپ نے فرمایا ایشا جو ہی میں اللہ دی جنت جا داخل ہویا ہوں جنت دے اندر کہیں بندے دے قرآن پڑھن دی آواز بیندی ہے جنت دے اندر کہیں بندے دے قرآن تلاوت کرن دی آواز بیندی ہے جنت دے اندر ایک قاری دی تلاوت دی آواز گونج دی پئی ہے میں جبریل کو سوال کیتا اے جبریل یہ جنت دے اندر اللہ دا قرآن کون بیٹھا تلاوت کریں دے نبی پاک کو جبریل امین جواب دے وہاں لگے اللہ دے محبوب پیغمبر جنت دے اندر تے کوئی بھی اللہ دا قرآن تلاوت نہیں بیٹھا کریں دے آپ نے فرمایا اے جبریل والے آواز کتھوں پہ آندی ہے جڑی جنت دے اندر آواز پہ گونج دی ہے ایک کہندی آواز ہے تے کتھوں آواز پہ آندی ہے جبریل امین جواب دے وہاں لگے آمنہ دے نال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو اے اللہ دے محبوب پیغمبر مدینہ پاک دے اندر اپنی جھوپڑی دے اندر توڑا یار حارثہ بن نعمان اللہ دے قرآن دی تلاوت بیٹھا کریں دے اندھا قرآن پڑھنا اتنا اللہ ہے اندھا قرآن پڑھنا اتنا خوبصورت ہے اندھے قرآن پڑھن دی آواز کو اللہ پاک نے اپنی جنت پہنچا دیتا ہے اللہ دے محبوب پیغمبر اللہ خود بھی ان دی تلاوت بیٹھا سن دے جنتی حوراں بھی ان دی تلاوت بیٹھا سن دے جنتی فرشتے بھی حارثہ بن نعمان دے قرآن پڑھن دی آواز سن دے پہن تے تو حاکم بھی اللہ پاک اپنے یار حارثہ بن نعمان دے قرآن دی تلاوت سنویں دا پہ اللہ دے محبوب پیغمبر کو ماں جی عائشہ رضی اللہ عنہ گزارش کرن لگیا اللہ دے محبوب پیغمبر قرآن دی تلاوت تے بڑے بڑے سونے کاری موجود ہیں سونے سونے آوازاں والے کاری موجود ہیں قرآن دی تلاوت تے وہ بھی
پوری کریں انہاں دے قرآن دی تلاوت دی آواز اللہ دی جنت چ نہیں گونج دی حارثہ بن نعمان دے قرآن پڑھن دی آواز اللہ دی جنت چ کیوں گونج دی پئی ہے وجہ سنو فاضل پور دے غیرت مند مسلمانوں میں جڑی وجہ تساں بات تک پہنچاون چاہنا میں اپنے موضوع دی متعلقہ بات جو تساں بات دے پیش گزار کرنا چاہنا نبی پاک نے فرمایا ایشا قرآن تے بڑے صحابہ کرام پڑھ دن سنی سنی آواز نال قرآن پڑھ دن لیکن حارثہ بن نعمان دے قرآن پڑھن دی آواز اللہ دی جنت جی وجہ تو سنوائی گئی ہے حارثہ بن نعمان مزدور صحابی ہے حارثہ بن نعمان غریب صحابی ہے مزدوری کر کے جڑے ویلے تھک کے اپنے گھر دے اندر آوے آ کے اپنے بسترے تے نہیں سمجھدا آمن سہت اپنی ماں دے قدم دبا کے آمن سہت اپنی ماں دی خدمت کر کے آمن سہت اپنی ماں دی نال نیکی کر کے سمجھے اللہ پاک دے قرآن پڑھن دی آواز اندی ماں دی خدمت دی وجہ تو اندی ماں دی دعاواں دی وجہ تو اندی ماں دے نال نیکی دی وجہ تو اندی ماں دے نال محبت تے پیار دی وجہ تو اللہ اندے قرآن دی آواز اپنی جنت چ سنوا دیندا ہے محترم سامعین کرام اتنا بڑا اعلی شان اتنی بڑی عزت کیوں پئی ملدی ہے زمین تے قرآن بیٹھا پڑھ رہے تلاوت دی آواز اللہ دی جنت چ کیوں پئی آندی ہے ماں دے نال نیکی کر دے ماں دی خدمت کریں دے میں جڑی بات سمجھاون چاہنا نبی پاک دا صحابی دوجا سوال کرن لگا حضرت ابو ہریرہ فرمائیں اللہ دے پیغمبر دے کول دوجا سوال کیتا اللہ دے محبوب پیغمبر سما من ولا جو میرا نیکی کرن دا ارادہ ہوئے ولا جو میرا خدمت کرن دا ارادہ ہوئے ولا جو میرا محبت کرن دا ارادہ ہوئے ولا میں کہندے نال نیکی کراں کہندی خدمت کراں اللہ دے محبوب پیغمبر نے فرمایا سما امو کا ولوی اپنی ماں دے نال نیکی کرنی ہے اپنی ماں دے نال محبت کرنی ہے اپنی ماں دی خدمت کرنی ہے آخر ملدا کیا ہے لوگو تقریر دا نچوڑ تساں باپ دے سامنے رکھاں تقریر دا خلاصہ تساں باپ دے سامنے رکھاں جھولیاں بھر کے منو اللہ دیاں رحمتاں نال ملدا کیا ہے ماں نال نیکی کرن دے بدلے ملدا کیا ہے ماں دے نال محبت کرن دے بدلے ملدا کیا ہے ماں دی خدمت کرن دے بدلے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الخدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوجی مرتبہ بھی فرمایا اموں کا اپنی ماں دی خدمت کرنی ہے وقت دیکھ دوں بڑے امام گزرن انہاں دا نام امام ابو بکر ترتوشی رحمہ اللہ ہے انہاں ایک کتاب لکھی ہے جڑی کتاب دا نام الدعاء والمعصور وآدابہ ان کتاب دے صفحہ نمبر 42 تے ایک واقعہ نقل کریں آدن سارے علاقے دے اندر ساری بستی دے اندر سارے شہر دے اندر سارے علاقے دے اندر روم دیاں فوجاں دا حملہ ہویا روم دیاں فوجاں جڑے ویلے حملہ کیتا محاصرہ کیتا ہے چند مسلمان نوجوانوں کو روم دیاں فوجاں گرفتار کر کے گھن گئے انہاں لوگاں دے اندر میں بھی شامل ہوں میں کو گرفتار کر کے گھن گئے روم دیاں فوجاں جڑے ویلے میں کو گرفتار کر کے گھن گئے پیچھوں میری ماں بڑھڑی پریشان آئی وقت دے امام بقی بن مخلد اندلسی رحمہ اللہ جو امام احمد بن حنبل دے خاص شاگردن امام بقی دے کول حضرت امام ابو بکر دی والدہ لگی گئی امام صاحب کو آکھن لگی امام صاحب تساں وقت دے ولی ہو میرے پتر کو رہائی دیاں دعاواں کر دیو میرا پتر کو روم دیاں فوجاں گرفتار کر گئے کوئی کوشش چا کرواؤ میرے پتر کو رہائیاں مل ونجن میرے بیٹے کو روم دیاں فوجاں گرفتار کر گئے ظلم کریں دے اسن میرے لال تے تکلیفاں دے اسن میرے لال کو میں اپنا گھر بار ویچن واسطے تیار ہوں میں اپنی دولت ویچن واسطے تیار ہوں میں اپنا سارا کچھ قربان کرن واسطے تیار ہوں میرے لال تے میرے پتر کو رہائیاں مل ونجن توجہ کرائے لوگو اے ماں دی دعا دا کتنا اثر ہوندا ہے ماں دے نال نیکی دا کتنا اثر ہوندا ہے امام ابو بکر فرمائیں امام بقی آکھن لگے میری ماں کو اے اماں وانیا اپنے پتر واسطے دعاواں تو چکر اللہ پاک
اتنی جلدی وقت دے ولی دی دعا بھی نہیں سندا جتنی جلدی ایک ماں دی اپنے پتر دے حق چلا دعا سندا ہے اپنے پتر واسطے دعاواں کر اللہ تیرے پتر کو رہایا لے دے سی امام بقی نے جڑے ویلے بات کیتی ہے امام ابو بکر دی ماں اپنے گھر آ گئی ہے مصلی چا وچھائے دعاواں شروع کرنی دیاں ادھو توجہ کرنے وجائے چند دیوارا گزرن امام ابو بکر واپسی آ گئے اپنے گھر دے اندر صحیح سلامت امام صاحب دا ہاتھ پکڑ کے انہاں دی والدہ امام بقی دے کول گھن گئی ہے امام بقی کو آنکھن لگی مبارکہ ہوں میں امام صاحب میرا بیٹا واپس آ گئے ہن ذرا توجہ کرائے امام بقی آنکھن لگے وے ابو بکر کیویں کافراں دیاں فوجاں تو رہایا پینی کیویں کفر دی جیل چوں آزاد تھی کے آ گئے کیویں آئے ذرا واقعہ تے سنا امام ابو بکر اپنا واقعہ پہ سنن آکھن لگے کہ میں کنجڑے ویلے روم دیا فوجاں گرفتار کر کے گئے ون کے پہاڑاں تے ساری دیوار مزدوریاں کروے دیان شام دے وقت واپس گھن کے آوینا ہتھاں چ ہتھ کڑیاں پوا دے دیان پیراں چ بیڑیاں پوا دے دیان تے جیل دے اندر ڈھک کے کھڑا دے دیان ایک جلاد ننکا تے سوٹا چاہ کے سارے سر تے کھڑا ہوندا امام صاحب فرمائن ایک دیوار شام دے وقت اساں مزدوری کر کے واپس آئے ہیں میرے ہتھاں چ ہتھ کڑیاں پوا دیتیاں گئے میرے پیراں چ بیڑیاں پوا دیتیاں گئے جو ہی میرے ہتھاں چ ہتھ کڑیاں پوایا گئے پیراں چ بیڑیاں پوایا گئے میرے ہاتھ کڑیاں اپنے آپ کھل گئے میرے پیراں چ بیڑیاں اپنے آپ ٹوٹ گئے ولا لوہار کو سروایا گئے مضبوط قسم دے ہتھ کڑیاں مضبوط قسم دے بیڑیاں پوایا گئے ولا بھی میرے ہاتھ کڑیاں ٹوٹ گئے میرے بیڑیاں کھل گئے ولا انہاں پنڈت تے پادری کو سروا کیتا ہے پنڈت تے پادری جی ذرا کوئی مسئلہ بیان فرماؤ این جوان جا ہاتھ کڑیاں کیوں کھول وینن این جوان جا بیڑیاں کیوں ٹوٹ وینن پنڈت تے پادری پوچھن لگا وے ابو بکر دس پیچھو کہ کیوں چھوڑ کے آئے امام ابو بکر جواب دیون لگے پیچھو میرے سفارشاں کرنے والا کوئی کہیں نہیں ایک بڈھڑی ماں روندی بیٹھی ہو سی ایک بڈھڑی ماں دعاواں بیٹھی کریں دی ہو سی امام ابو بکر فرمیندن وہ پنڈت تے پادری آکھن لگا این جوان کو ونجان دیو تساں جینچا مردی ہاتھ کڑیاں چلاؤ تساں جینچا مضبوط تے طاقتور کڑیاں پوا دیو بیڑیاں پوا دیو این جوان کو تساں قید جنیوے رکھ سکدے کیونکہ جیندی ماں دعاواں کرن والی موجود ہوئے جیندی ماں روون والی موجود ہوئے وہ کوئی بندہ مصیبتاں چ نہیں پھنسا سکدا وہ کوئی بندہ ٹینشناں نہیں دے سکدا امام صاحب فرمیندن ماں دی دعا دی برکت دے نال کافراں دی جیل چوں آزاد تھی کہ اج میں اپنے گھر صحیح سلامت آ گیا اے لوگوں کیڑی چیز دی برکت ہے ماں دی دعا دی برکت ہے او فاضل پر دے غیرت مند مسلمانوں میں تساں باپ تک مغام پہنچاون چاہواں کیڑی تیری ایسی مصیبت ہے جڑی ماں دیاں دعاواں دے نال ٹل نہیں سکدی اوے لوکاں دے دروازیاں تے ٹکنا چاہتی وجہ لوکاں دے دروازیاں تے در در تے ٹھوکراں ودا کھانا ہے کہیں ایم پی اے دے دروازے تے کہیں ایم این اے دے دروازے تے کہیں سیکٹری دے دروازے تے اوے کہیں ماں دیاں قدماں چ بیٹھ کے ماں دی خدمت تے ماں دے نال نیکی کر کے ماں کولوں دعاواں تو چا کروا اللہ تک کامیابیاں دے تاج پوا دے سی اللہ تیرے ہویا ہویا مصیبتاں ٹال دے سی اللہ تیرے بیماریاں تو شفاواں دے دے سی ماں کولوں دعاواں کروایا کرو نبی پاک دا یار تریچھا سوال پیا کرن دے اللہ دے محبوب پیغمبر ولا جو نیکی کرن دا ارادہ تھی ونجے ولا جو خدمت کرن دا موقع مل ونجے کہیں دی خدمت کراں آپ نے فرمایا ثم امکا ول بھی اپنی ماں دے نال نیکی کرنی ہے ول بھی اپنی ماں دی خدمت کرنی ہے کیوں ماں دعاواں چک کرے اللہ پاک رحمتاں برکتاں دے پرنالے نال فرمانے دے میں عصر حاضر دی مثال دینا ونجا ہی زمانے دی مثال دینا ونجا کنا ماں دی دعا دی برکت دا اندازہ لامنا ہوئے اٹھاؤ شیخ عبدالرحمن سدیس امام کعبہ پوری دنیا چواز پہ گونج دیئے پوری دنیا دے لوگ جندے دیدار کو ترستے لوگوں امام کعبہ کو عزت کیوں ملی ہے امام کعبہ کو شان کیوں ملی ہے امام کعبہ کو مقام کیوں ملے ونیو پوچھ
پوچھو امام کعبہ تو جواب کیا مل رہا ہے؟ میری ماں نے میں کو چھوٹی عمر دعا دیتی آئی. امام کعبہ کیا جواب نہیں؟ میری ماں نے میں کو چھوٹی عمر دعا دیتی آئی وانج میں عبد الرحمن اللہ تک کعبے دا امام بنا دے وے. کوئی بندہ لکھاں روپے خرچ کر کے کروڑاں روپے خرچ کر کے ارباں روپے خرچ کر کے وہ لوگوں بیت اللہ دا امام نہیں لگ سکتا. جے بندہ بیت اللہ دا امام بن سکتا ہے تے ماں دیا دعاواں نال بن سکتا ہے. ول میں ایک حل کر سکتا ہاں ول میں ایک حل کرن دا حق رکھدا. وہ دنیا دی کوئی دولت ماں دی دعا دا مقابلہ نہیں کر سکتی. وہ دنیا دا کوئی پیسہ ماں دی دعا دا مقابلہ نہیں کر سکتا. وہ دنیا دی کوئی جائیداد ماں دی دعا دا مقابلہ نہیں کر سکتی. اپنے ماواں کولوں دعاواں کیتیاں کرو. وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں کوئی غم خار نہیں. کنا ماں دے پیار دا اندازہ لاؤنا ہوئے. میں اکثر جگہ تے مثال دیندہ رہنا. اوے ماں اپنے پتران دے کپڑے گھنن ونجے ماں اپنی اولاد دے کپڑے گھنن ونجے دکان تے بہ کے اپنی اولاد دے نال کپڑے ٹچ کر کے دے دیئے. میرے پتر کو رنگ سجدہ بھی ہے یا کہنا میرے پتر کو رنگ سونا لگدا بھی ہے یا کہنا. ماں اپنی اولاد دی جتی گھنن جو ونجے جتی پیرانچ پوا کے آتی ہے. میرا پتر میں کو ٹر کے دکھا اے جتی تیرے پیرانچ پھب دی بھی ہے یا کہنا اے جتی تیرے پیرانچ سونی لگدی بھی ہے یا کہنا. اوے ماں دے پیار دا اندازہ کہیں لاؤنا ہوئے میرے عزیزو. میں تے ایک مثال دے ون چاہاں. کہیں گلی دے آوارا کتے کو سویر ٹائم بھی کھیر پلا شام ٹائم بھی کھیر پلا اگلی نوار سویر ٹائم کھیر پلا ولا شام دا کھیر پلا. جڑے کتے کو تے ڈوڑی مارا کھیر پلائے ہوں گلی دے وچوں رات دے اندھارے ٹائم تو گزر کے دکھا. او کتا رات دے اندھارے ٹائم بھی تیری خوشبو پہچانی کھڑا ہو سی تیری خوشبو سنیانی کھڑا ہو سی. او کتا تیرے پیچھو پوچھڑ ہلا ہلا کے چلدا ودا ہو سی. او جڑے کتے کو ڈوڑی مارا کھیر جا پلاؤں او کتا بندے دی حیا کریں میں تے جڑی ماں چھاتی نال لا کے سینے نال لا کے تو کو میں کو 2 سال کھیر پلے نہیں رہی ہے. آج ماں کو دولتاں دے پیچھو آج ماں کو دنیا دی جائیداد دے پیچھو آج ماں کو دنیا دے پیسیاں دے پیچھو کیوں قربان کیتی ودے لوگو. وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں کوئی غم خار نہیں. ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجھوں اپنی بیگانی بستی. اوے لگے ماما باجھوں اپنی بیگانی بستی. اوے لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں. وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. محترم سامعین کرام 3 سوال مکمل ہوئے. میرا ٹائم نیڑے لگ گئے ورنہ تفصیل نال بات ہو سکتی ہے. 4تھا سوال نبی پاک دا یار کرن لگا اللہ دے محبوب پیغمبر سما ماں ولا کہندے نال محبت کرنی ہے ولا جو خدمت کرن دا موقع مل ونجے کہندی خدمت کرنی ہے. آپ نے فرمایا ابو کا اپنے بابے دی خدمت کرنی ہے اپنے بابے دے نال پیار کرنا ہے اپنے بابے دے نال نیکی کرنی ہے. اوے ماں باپ کوئی چھوٹی دولت نہیں دنیا دے سارے خزانے نالوں قیمتی ماں باپ دی رضامندی تے ماں باپ دیاں دعاواں. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رضا ربی رضا الوالد وسخط ربی سخط الوالد. جے دنیا دے اوتے آپ راضی ہے عرشاں تے رب راضی ہے. جے دنیا تے باپ ناراض ہے تے عرشاں تے باپ عرشاں تے بیٹھا ہویا رب بھی ناراض ہے. محترم سامعین کرام ایک مثال دیواں اپنی بات ختم
کراں دنیا دے پیسے تے ناز نہ کیتا کر دنیا دی کامیابی تے ناز نہ کیتا کر دنیا دی دولت تے ناز نہ کیتا کر اے سارا کچھ تیرے ماں باپ دیاں دعاواں نال اٹھاؤ اللہ دا قرآن اللہ پاک نے سورہ یوسف دے اندر اللہ دے پاک نبی سیدنا یعقوب دے بیٹیاں دا تذکرہ فرمایا ایک سائیڈ تے 10 پترن انہاں کو اپنی دولت دے مانے انہاں کو اپنی طاقت دے مانے اساں 10 پترائیں ساڈا بابا یوسف نال پیار کریں دے ایک پتر اپنے باپ دا سینہ ٹھاری ودے انہاں 10 پتراں نے اپنے باپ دا دل دکھائے میری طرف توجہ کرائے نہ کیتا کر دنیا دی دولت تے مان جے باپ نے دنیا تے بہ کے اللہ کو شکایت لگا دیتی اے دنیا دی دولت اڑ ونجنی ہے دنیا دا کچھ بھی باقی نہیں راونا توجہ کرنا ادھو 10 پترن انہاں کو دولت بھی ہے طاقت بھی ہے پیسہ بھی ہے قوت بھی ہے ادھو او پترے جائیں باپ دا سینہ ٹھاریا ہوئے کتھائیں کھوچ پیا ڈھاندے کتھائیں وکدہ وکاندہ پہ کتھائیں منڈیچ پیا وکدے کتھائیں غلام بن کے زندگی گزرندہ پہ کتھائیں جیلان دے چکر ودا کٹیں دے لوگوں اللہ پاک نے پتر کو تختے مصر دا بادشاہ بنا لیتا سارے مشکلان ٹال لیتے ہیں اے 10 پتر اللہ نے انہاں دی قوت مکا دیتی اللہ نے انہاں دی طاقت مکا دیتی انہاں کو منگتا بنا دیتا انہاں کو منگن والا بنا دیتا انہاں کو فقیر بنا دیتا انہاں دے گھر دے دانے مکا دیتے ان دی وجہ کیا ہے اللہ فرمائے انما اشکو بسی و حزنی الاللہ جڑے ویلے 10 پتر اپنے پاپے دے کو بہانہ بنا کہن پاپا آکھن لگے وے میرے پترو میں تاری طاقت دے کو کرتے کچھ نہیں سکتا لیکن میں اپنی آواز میں اپنے دل دی ارداس میں اپنی شکایت اپنے رب کو پیا لینا اللہ فرمائے جنا باپ نے دنیا تے بہ کے اپنی اولاد دے خلاف شکایت لائیے میں انہاں دے گھر جاں دولتاں مکا نیتے میں انہاں دے گھر دا پیسہ مکا دیتے میں انہاں دی قوت تے طاقت مکا دیتی ہیں تے جڑا بابا یوسف دے گھر سے بہ کے دعاواں کریں دا میں منڈیاں چو وکدا وکاندے یوسف کو جیلائیں چو کٹ کے تختے مصر دا بادشاہ بنا دیتے دنیا والے کو اصول سمجھا دیتے کامیابی ماں باپ دی فرما برداری اندر ہے کامیابی ماں باپ جا دعاواں دے اندر ہے جے ٹر گئیو قبر اندر اوے ویرا ماں نیوں لبنی اوے سجنا ماں نیوں لبنی جے ٹر گئیے قبر اندر اوے ویرا ماں نیوں لبنی اوے سجنا ماں نیوں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے بھی چھاں نیوں لبنی اوے ویرا ماں نیوں لبنی جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی جدوں دنیا ستائے گی ادوں ماں یاد آئے گی تو رو رو کے پکاریں گا تو رو رو کے پکاریں گا ادوں پھر ہاں نیوں لبنی اوے ویرا ماں نیوں لبنی اوے سجنا ماں نیوں لبنی وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اللہ دا فیصلہ ہے کامیابی اللہ دی عبادت اور والدین دی فرما برداری دے نال ملنی ہے اللہ پاک تو دعا ہے جو کوئی سنے سنائے اللہ پاک قبول و منظور فرمائے اللہ رب العالمین اس مسجد دے جتنے بھی محباب نے یہ پروگرام کروائے اللہ تعالیٰ کرنا سننا سنانا قبول و منظور فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم